بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال آ میرے سارے بھین بھراواں دا؟ میں امید کرنی آں میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ اللہ دا شکر آ، میں وی ٹھیک آں۔ میرے بھین بھرا خوش تے آباد رہو۔ تے اج ایہی کھان پین دا ای رولا ہوندا، کی پکائیے، کی کھائیے۔ ایہی کہانی اے، اج کی پکائیے، کل کی پکا کے کھادا، اج کی کھائیے۔ تے کل وی اسیں نا اوہ کچھ قیمہ پیا سی تے اوہدیاں ٹکیاں بنا کے تے اوہ کھادیاں تے اوہدے نال ای روٹی پکا کے کھا لئی۔ تے اج وی مرضی اے کہ گوشت پیا موٹا تے اوہدا اج نا پلاؤ پکانے آں۔ ایویں نا اج کسے دے، میری مشین خراب ہو گئی سی کپڑے دھون والی، تے میں کسے دے گھر کپڑے دھون گئی سی، ہمسایاں دے گھر۔ میں دھو کے اجے ہن ای فارغ ہو کے آئی آں۔ تے بس ایہہ پکان دا ای سوچن ڈئے آں بئی کی پکائیے۔ ایہی مینوں مصطفیٰ پچھدے آ۔ یار، اوہ دل کی کرنا، دیکھو میں کہنا کہ گوشت وغیرہ ہیگا تے چلو پک جے تے کھا لئیے۔ فیر اللہ دے سپرد سال بنے، زندگی رہی تے فیر سال بعد۔ اور بچیاں دا وی بس نال، جے میری رائے ہور آ تے عاصمہ دی ہور آ۔ ایہہ تے خود وی بیمار، معدے ای بیمار آ تے فیر اوہ ایس طرح ای روح ای نہیں کردی کسے چیز نوں، کدے کوئی چیز، کدے کوئی چیز۔ ہن مٹھا کنا بندہ کھائے؟ چاہ رس، دوپہری چاہ رس کھادے۔ تے صبح وی ایس طرح ای ایہنے کوئی چولاں دی برکی لائی تے ایہناں نے مٹھیاں چیزاں ہن ساگو دانہ تے اوہی بنا کے رکھیا ہوندا تے اوہ کنا کھانا۔ تے فائنل ایہی اے کہ اپنا پلاؤ بنا لو۔ بچیاں دا وی ایہی رائے اے۔ اکمل وی وکھرے اوہ خراب پا کے بیٹھا دا۔ کہ توں کی بنا رہیا ایں؟ توں کی بنا رہیا ایں؟ چھوریاں دا سالن۔ ہاں؟ چھوریاں دا سالن۔ ایہہ چھوریاں دا سالن بن گیا تے ہر فاطمہ دے کھڈونے تے اٹھ کے نا اوہنے تے دوالے ہوئے نا، اٹھ ستی ہوئی اے۔ تے اوہنے کہنا میرے کھلونے، میرے کھلونے۔ کپڑے دھپ گئے نیں، پر میری جان تھک گئی اے، میرے چ ہمت ختم ہو گیا۔ ہن دوسری واری نا پکان نوں دل نہیں، کچھ کرن نوں دل نہیں کردا۔ میں کہنی آں تسیں خود ای پکا لو۔ میں خود پکا لاں؟ ہاں جی، اج تسیں نا پلاؤ بنا کے دیو سانوں۔ ویکھ لے غفران، ایہہ بھائی جنہاں دے کم آ، ان کو سارے کرنا تے پینا اے۔ پہلے وی جنہاں دے آپریشن ہوندے سی، اوہناں نوں وی کرنا پیندا اے۔ ایہہ وی ہے آ، مینوں ایہہ آ کہ میں ہن اپنا وی ہلکا پھلکا جیہا کوئی کھانا بنانا ہوندا اے تے تہاڈا وی بنانا ہوندا اے۔ میں اپنا گھر دا وی کر کے نا تے تھک جاندی آں۔ تے میری بس ایس طرح کہانی ختم۔ چلو، اللہ رحم کرے، اللہ صحت دے، کہانی ختم نہ ہووے، کہانی دشمن دی ختم ہووے۔ تے چلو بناؤ جی، بنانے تے تہانوں دسنے آں۔ رکھیا اے گوشت۔ ہاں، ویکھیا فریج، جدوں فریج کھولنے، میں کہنا رب دا شکر اے، رب دا شکر اے۔ ہاں۔ ہاں جی، اللہ پاک دا شکر اے، چیز رکھی ہوندی اے، کوئی فکر تے نہیں نا ہوندی بئی خراب ہو جائے گی۔ ہاں، خراب ہو جائے گی۔ تے ایس طرح کسے دے گھر رکھنے پیندے سی، ترلے پانے پیندے سی۔ آہ، ترلے مارنے پیندے۔ لین جانا پیندا سی۔ تے ایہہ گھر رکھی ہوئی تے جدوں مرضی دل کردا اے تے کڈھ کے تے پکا لئیے تے کھا لئیے۔ اگلا کہندا لے چک کے اپنی بھائیا، اوہنوں کھاؤ۔ ہاں، لے آؤ۔ فرم وی ساڈی ستی ہوئی اے اور ایہہ پچھے ٹائم آ کے نا سویندی اے۔ دیکھو۔ گوشت جمیا ہویا اے۔ میں کہندی ہن پانی چ پا لینی آں۔ ایہہ ہونا آ، ہو جانا چھیتی۔ ہاں، ٹھیک۔ چاول منگا لیا ہن اوتھوں، ادھار ای منگانے پینے، دوسرے چاول تے ہن ریٹ ای بڑا اے۔ ہاں جی، اوہ تے واقعی ثابت تے مہنگے ای بہت اے تے ادھاری منگانے پینی آ تے۔ ہاں جی، ایہہ سک گئے نیں۔ بچے لیٹے ہوندے آ، ہن ایہہ کہ بارش اے نا، ٹھنڈ ٹھنڈ ہوندی اے۔ ہاں، ٹھیک۔ ماشاءاللہ، بڑا بل گئے نا سارے۔ ہاں، اللہ پاک دا بڑا شکر اے۔ بڑا بلن جوگے ہوئے آ، نہیں تے ساڈے تے ایتھے تاراں ای تاراں کھلرے دیاں سی، پکھا وی ساڈا خراب سی، بیرنگ خراب ہوئے دا سی۔ تے اوہ وی تیز ہن کرایا۔ ہاں جی۔ تے اوہدا وی کمپریسر پان والا سی، اوہ وی واقعی پیا۔ بڑا اللہ دا شکر اے، ایہہ بورڈ لائے تے ایہہ ہلے کمپلیٹ کوئی نہیں، ایہہ وی ہلے لانا، ہلے کوئی اجے ایڈا کم نہیں ہویا، کم کرانا، کوئی بورڈ اودھر وی لان والے نیں۔ تاراں اینیاں کھلردیاں، اونج پتہ نہیں اسیں کیہڑیاں جھگیاں چ رہن ڈئے سی۔ آہو۔ ڈر لگدا سی ہتھ لان لگیاں۔ اوئے ہوئے ہوئے، ہاں جی۔ تے ہن اللہ دا شکر اے، ہن سکون ہویا، جیہڑیاں نا تاراں تूراں دا کم سکون، سکون جیہا محسوس ہوندا۔ سکون محسوس ہوندا اے، ہاں جی۔ خوشی خوشی محسوس ہوندی اے بئی اللہ دا شکر اے۔ ہاں، اللہ پاک دا بڑا شکر اے، سوہنے اللہ۔ ایہہ ویکھو بورڈ ایدھر، ایہہ ساڈے ایدھر نا بورڈ لایا ہوندا، تاراں ایدھر نوں کھلرا رہیاں، ایدھر نوں کھلرا رہیاں۔ ہلے وی تھوڑا جیہا ہے، ہلے ایہہ فریج دا سوئچ لایا، پچھے تے اوہ سوئچ وڈا لگ گیا۔ ایہہ پچھے سوئچ لایا سی، تے سوئچ تھوڑا وڈا لگ گیا تے ہن اوہ مستری صاحب والے آندے نیں پئے، مستری آ کے تھوڑا کوئی چھوٹا کروانا اے، سوئچ نا چھوٹا کروانا، ویکھ گیا سی۔ تے ایہہ فی الحال ایہہ تھری فیس تے فریج چلا رہیا سی، ایہہ تھری فیس تے سوئچ لایا ہویا۔ باقی عاصمہ دی گل ٹھیک اے کہ مینوں وی محسوس ہوندا اے، ایہہ بلب ویکھ لو، ہن آرام نال سکون نال، اک ایہہ بلب چلایا سی ویڈیو بنان لگیا، ایہہ وی چلا لئی دا۔ اک ایہہ ادھر بلب لایا، جو اگر ویڈیو بنانی ہووے تے بلب آن کر لینے تے اندر نھیرا منھیرا ہونا، نھیرا ای لگنا۔ اک بلب نال تے گزارا ای کوئی نہیں ہوندا، نھیرا منھیرا ہوندا سی واقعی۔ میں کہندی آں ہن اللہ سانوں ایہہ توفیق دے کہ اسیں وی کوئی اک کمرہ اپنے گھر دی صفائی کرا چھڑیے بس۔ پلستر کرا لئیے ہن۔ پلستر کرا چھڑیے۔ تے اونج تیری گل صحیح اے، مینوں وی ہن لگدا جیویں نا اپنا نا وائراں کروائی تے کوئی تھوڑا ہورا لگا، نہیں تے ٹینشن پریشانی سی۔ تے ہالے تھوڑے پیسے تے دینے نیں میں، اوہ وی میں کہندا میں عیدوں چوتھے دن دا میں اوہنوں کہیا تے تھوڑا لیٹ ای ہو گیا۔ میں کہیا تھوڑا کم کروا لیا، میں دے داں اوہنوں۔ سامان لیاندا رہیا، اوہنوں میں لکھا کے لیاندا سی سامان۔ تے چاند رات نوں لیاندا سی سامان تے فیر اوہ عید دو دن اوہناں دی چھٹی ہیگی سی۔ اوہ بعد چ میں ڈھلا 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 ای پے رہیا۔ تے تھوڑے گھٹ پیسے گھٹدے پئے نیں، میں اوہ انتظار وچ کہ تھوڑے ہور وچ پیسے پیندے تے میں اوہنوں دے آندا۔ تے دین والے آ تے کچھ تہاڈی ہجے وائرنگ دا کم رہندا وی اس کمرے رہندا، میں تاں نہیں کروانا۔ میں ہلے اودھروں ای سامان لیانا، تھوڑا تار گھٹ گئی دی، اوہ لیانی آ، کچھ چیزاں گھٹ گئی دیاں، اوہ لیانیاں اودھروں۔ ہاں جی، تے میں کہندی آں اوہ وی کروا ای دوو۔ ہن پہلے وی کھلار پیا سی تے ہن وی پینا تے ہے آ۔ اوہدا کھلار پینا۔ کروا دو، ہاں جی۔ نہیں، نہیں، جھڑیاں جھڑیاں مار گئے نیں، کھلار کاہدا پینا۔ آسمان۔ چاہ بنانے آں ہن، پیاز، کوئی ہریاں مرچاں، ٹماٹر وغیرہ، اوہ باہر منجی ڈاہنے آں تے کٹنے آں۔ ہن ایہہ سوئچ کرنے آں بند۔ ایہہ بلب، ایہہ وی لائٹ بند ہو گئی، ایہہ وی فالتو لائٹاں وی بند۔ اے پاپا دی رانی، اٹھو سیانی۔ وے چوڑیاں دے میرے پت نے چوڑیاں پائیاں، ویکھو میرے پت نے، ایہہ میرے پت نے چوڑیاں پائیاں نیں، ہیں۔ اٹھنا نہیں، نہیں اٹھنا۔ اچھا۔ منجی نہیں لائی میں۔ او میری ہرمو اٹھی۔ شاباش، شاباش کرو۔ میں منجی دے تھلے آ گئی۔ ہاں، تھلے آنے توں آکھے تے اٹھیا جانا نہیں، ہن جے منجی تھلے وی تاں آئے نہیں ہونی، ایہہ تاں گل ہے تیری۔ جدوں نھیری چلدی اے نا، ہوا تیز چلدی اے، مینوں ایہہ ڈر ہوندا کہ عاصمہ کتے گھر ویہڑے نہ پھردی ہووے، میں باہر ہونا تے۔ آہو، ہے وی ایڈی کوئی گل نہیں، ہوا نہ، نھیری نال کتے کندھاں چ وجدی پھردی، کتے اودھر، کتے اودھر نوں، کتے تانہہ نوں۔ تہانوں ایدھر دھکے لاندی ہوئی تے اک ایدھر لاندی ہوئی۔ ہاں جی، نکھر تے گیا اے۔ ایہہ چ چربی بھاویں۔ نالے پانی آ بند گوبھی، کھیرا۔ چاولاں چ وی پا لاں گے شام نوں، پر میں ویسے کھان لگی سی ہن۔ اچھا، اپنے کھان واسطے؟ ہاں جی، اپنے کھان واسطے کٹی آ، بئی ہن لگی کھان، اپنے واسطے رکھی ہوئی بند گوبھی وی تے کھیرا وی۔ ہاں۔ میں وی چاولاں تے پلاؤ تے پاواں گی، کھیرا وی، بند گوبھی وی، آہو، پیاز وی۔ آہو۔ چلو جی، بچیاں نے تے کھانا، عاصمہ دے بچے وی چک گئے نال ای۔ ایہہ تے۔ نہیں، نہیں، کھاؤ تے کھاؤ، تسی کھا لیا میں۔ پیاز تے مرچاں ای پانے آں۔ ٹماٹر تاں عیدوں پہلے دے لیا کے نہیں، عید تے وی نہیں لیاندے ہیں۔ ٹماٹر گھر وار رہے چنگا سو، نہیں واردے گھر۔ اچار پا لینا سی چاولاں وچ۔ ہاں، ہائے۔ اپنا وی میں نا سابو دانہ بنانا پینا۔ میں چاول بنا دے تے رہی آں، پر میں نہیں کھانے۔ میں ایہی کہندی سوچدی رہندی آں کہ میں چاول پرہیز ای چنگا، پرہیز کرنی پئی آں، دلیا کھانی پئی آں، سابو دانہ کھانی پئی آں، اوہی میرے واسطے ٹھیک اے۔ ہاں جی بھین بھائیو، اپنا پکاندی تے پئی آ، پر کھان دا پتہ نہیں۔ کھانا تے چلو پکانا تے ہے، اسیں وی کھانے آ، بچیاں نے وی کھانے آ، کھانے تے ہے کھانا۔ ایہہ چولاں چ پانا پودینہ وی؟ ہاں جی، پودینہ وی چاولاں چ پا لینے آں۔ ٹھیک، میں چٹنی بنان لگی اے۔ چلو، چولاں چ پا سٹ۔ خوشبو ہے کنی کا، جو ہتھ لاؤ تے پھیلدی اے۔ ماشاءاللہ، خوشبو واقعی بہت زیادہ پیاری تے کنا پیارا پودینہ اے۔ چاول لگا میرا۔ گوشت وی میں لگ لگ آ ای گیا، ابل گیا۔ ہاں جی، گوشت نوں وی والا آ گیا۔ میں گوشت وی ویکھن لگی آں، پریشر لا کے ویکھن لگی آں کہ گوشت ہو گیا ہن۔ مطلب ایہہ ہو جائے۔ اوہ پانی کاہدا نکلیا پریشر ککر نال؟ پانی نکلیا، گیس نکل پانی نکل آئی، اوہ جدوں گیس زیادہ ہو گئی دی ہوئے نا، تے اوہ فیر ایس طرح ای ہوندا اے، پانی نکل آندا۔ ایہہ کوئی ڈر بڑا ہوندا پریشر ککر نوں۔ پھٹن دا وی ڈر ہوندا اے۔ اللہ معاف کرے۔ اجے تاں کوئی پتہ نہیں۔ سختی آ لیا۔ سختی آ، پر ہن گل جائے گا۔ جدوں چاولاں چ جائے گا نا، ہاں۔ فیر گلے گا ہن۔ چولاں چ گلیا ہونا چاہیدا، فیر چولاں کھادا ہوندا۔ نہیں، ہو گیا، سخت نہیں اے زیادہ، گرم اے نا، تے اوہ ہتھ نہیں لایا جا رہیا۔ آئل the packet وی لیانا اے، اوہ وی نہیں لیاندا ہالے تک۔ ہاں جی، آئل دا وی لیان والا اے، ایہی آئل اے جنا کو ہے۔ ایہہ کہ ہن پانے آں۔ بسم اللہ۔ ہاں، کیا ہے یہ؟ کیا کہہ رہے؟ اللہ کاکا سوں جا۔ ایہہ گل اے۔ ماشاءاللہ، اچار نال چولاں چ پاواں گے، چول آ۔ پیاز ساڈا براؤن ہو گیا، دیکھو جی، تڑکا ہو گیا تیار۔ ہن ہریاں مرچاں، اچار پانے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بریانی مصالحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کی بریانی؟ بنا رہے آں تے اسیں بریانی مصالحہ پا تا اے خوشبو واسطے، تے خوشبو ماشاءاللہ پھیل گئی اے جناب، خوشبو تے آنی شروع ہو گئی اے بس۔ اچار نال واقعی ٹیسٹ بہت اچھا ہو جاندا اے۔ گوشت سٹے۔ ہاں جی، گوشت پا دینے آں جی۔ بسم اللہ۔ چلو جی، تے اپنا سالن پکانا اے۔ ہاں جی، سالن نئیں بنا رہی۔ ایہہ کہ پلاؤ واسطے گوشت پا دتا اے تے اوہ بھن رہی آں۔ ہاں جی، سالن وی۔ ایہہ ساڈے نا کھانا شام دا تیار ہو رہیا۔ تو میں کہہ رہیا ہاں، گل کردا پیا کہ ایہہ بہت محنت لگدی اے اور ولاگ بنانے آں، اپنے کولوں بڑا اچھا بنان دی کوشش کرنے آں، پوری محنت کرنے آں۔ تو اپنے جو وی ساڈا کھان پکان دا وی ہوندا، جو ساڈی روٹین ہوندی اے، شیئر کرنے آں۔ ساڈا پردہ کوئی نئیں رہیا، جی، جو وی ساڈا ہے بھین بھراواں نال، اپنی یوٹیوب دی جیہڑی ساڈی فیملی نال سب کجھ شیئر کرنے آں۔ تسی ساڈی فیملی بن چکے او۔ تو میں آصفہ نال ایہہ گل کردا پیا کہ چلو، کرنے تے پئے آں، اللہ پاک محنت دا پھل ضرور دیندا اے، نئیں کہ نئیں دیندا پیا، دیندا پیا، اللہ پاک محنت دا پھل ضرور دیندا ای پیا اے۔ جس طرح کہ فریج اور چیزاں اللہ پاک دے ولوں عنایت نیں۔ کیوں آصفہ؟ ہاں جی، اللہ پاک دیندا پیا، اللہ پاک دا شکر اے۔ واقعی اسیں محنت کر رہے آں تے بہت مشکل اے وی محنت ہوندی اے۔ واقعی اسیں سب کجھ اپنا گھر دا وی دس دینے آں، جو پکانے آں، جو کھانے آں۔ بھئی اپنے بھین بھراواں چ اگے اپنے شیئر کرن، سانوں سبسکرائب وی کرن، لائک شیئر وی کرن تے کمنٹ کر کے وی دسو۔ ارے تے ہن کی کرنا؟ ابالا آیا تے فیر چاول پانے نیں؟ ہاں جی، پانی ابالا آئے گا تاں فیر چاول پانے آ۔ چاول دھون لگی آں میں۔ ابالا آ گیا، چاول میں دھو کے لیاندے نیں، چاول پا دینے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مرچاں ہلکیاں ہلکیاں لگدیاں پئیاں، ویسے وی مصالحہ پایا سی تے مرچاں نئیں لال پائیاں۔ میں کیہا چل پا دینی آں۔ مصطفیٰ کہندے چل پا دے، میں تے تکھے جیہے چاول کھانے نیں۔ ہاں۔ تیز۔ بسم اللہ۔ ہاں، میں تاں تھوڑا تیز ای کر لیا کم۔ دوسریاں نے ہور تاں نئیں نا کسے نے تیز کھانے۔ ہاں، نیانیاں نے نئیں کھانے فیر۔ نئیں، نئیں، ہلکی ایڈی تے پہلے کدوں پائی مائی، مرچ کوئی نئیں پائی ایہدے۔ ہاں جی، پہلے تے نئیں پائی ہے۔ ہاں، ٹھیک اے۔ پر ایہہ کہ بریانی مصالحہ پایا تے میں بریانی مصالحے چ نئیں ہوندی کوئی، پھکا ہوندا اوہ۔ چلو ٹھیک اے، تہاڈی من لئی ہن میں۔ آہو، بریانی مصالحہ پھکا ہوندا، اوہدے چ مرچ مرچ نئیں ہوندا۔ میں تہانوں پودینہ تھوڑا سٹنا وچ۔ ہاں جی، پودینہ تے میں کہندی آں پا ای لواں چاولاں چ نال ای۔ پا لینے آں چاولاں چ۔ لو جی، اور ہن پکن دا انتظار ہوئے گا، پکن دا۔ ہاں جی، پک وی جاندے نیں ہنے۔ ہائے ہائے ہائے، کیا بات، لوئے لوئے۔ 5-10 منٹ لگ جان گے ہور۔ ٹھیک۔ پلاؤ ساڈا ہو گیا تیار۔ پتیلی نیچے لاہنے آں چلھے توں۔ ویکھنے آں جی پلاؤ کس طرح دا پکیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت پیارا اے تے خوشبو وی بہت زیادہ پیاری آ رہی اے۔ ہاں، خوشبو، واہ جی واہ، خوشبو تے مینوں، میں کہنا مصالحے، دیسی مصالحے پائے والے۔ ہاں جی۔ واہ جی واہ، کیا بات اے جی، سبحان اللہ، اللہ پاک برکت پائے۔ پیاز کٹیا گیا نال، پیاز، ہاں۔ واہ جی واہ۔ پیاز تے میں واقعی کٹ لیا تے ہجے کھیرا کٹن والا اے۔ میں منہ چ پانی آیا کہ نئیں آیا پلاؤ ول ویکھ کے؟ ہائے ہائے ہائے، میں منہ چ پانی، رالاں آن ڈیاں نیں۔ اچھا۔ جیویں بچیاں دیاں رالاں ڈگدیاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا کرو، برکت واسطے، رحمت واسطے، اللہ پاک اپنی برکتاں دے۔ اور تہاڈے نال سب کجھ اپنا شیئر کردے رہنے آں، اپنا کھانا اے، اپنے سب کجھ۔ کہو تسی فیملی دی طرح تے اپنے بھین بھراواں چ ساڈی ویڈیو ضرور شیئر کرو۔ تے ہاں جی، یاسمین۔ واقعی سانوں نا ساڈے بھین بھراواں دی بہت زیادہ ہیلپ دی ضرورت اے۔ ساڈے بھین بھرا نا اگے سانوں شیئر کرن۔ ذائقہ کیہو جیہا؟ بڑے مزیدار، مزیدار۔ ہاں، اچھا۔ بڑے مزیدار۔ ماشاءاللہ جی، ایہہ اودھر سلاد پائی ہوئی اے۔ اور بچے کھان، کیونکہ میں صحیح اے۔ ہاں جی۔ میں نئیں پا کے۔ دیکھو جی، آہ کھیرا، اتے جناب اپر ہویا پیاز، ایہہ سب بڑا مزہ بنیا نا۔ ہاں جی۔ کی کھا رہے؟ ہاں۔ میرے مک گیا۔ تیرا مک گیا؟ ہور نئیں لینا اے؟ چلو جی، میں وی کھا رہیا سی تے میں ولاگ بنانا پیا۔ میں چلو اپنے بھین بھائیاں نال شیئر کر لئیے، ساڈے کجھ لوکاں کی چلو نئیں، میں کھا رہیا تے میں جناب کجھ مینوں ولاگ دی پئی ٹھہر۔ تے توں نئیں کھانے فیر؟ میں ویسے اک ادھا چمچہ لا کے ویکھ لاں گی، اک دو چمچے، پر میں اپنی شاگو دانہ کھانا اے۔ ہاں بھائیو، اللہ پاک سلامت رکھے، خوش رہو، آباد رہو تے سانوں اجازت دیو۔ اللہ حافظ۔